عین عشق دے محکمے میں وڑیا تے اگوں عشق نے میری دانائی لٹ لئی۔ گیا ساں میں عشق کولوں داد لین، اگوں عشق نے میری رسائی لٹ لئی۔ عشق لٹیا ولیاں پیغمبراں نوں، کئیاں بادشاہواں دی بادشاہی لٹ لئی۔ اجے تیرا کی لٹیا عشق بلھیا، اس عشق خدا دی خدائی لٹ لئی۔ واہ واہ کمل صاحب، واہ، مزہ آ گیا کمل۔ جیہڑا عشق اے حضرت، میں عین عشق دے محکمے میں وڑیا۔ واہ۔ حضرت، جیہڑا عشق اے، عین عشق دے محکمے میں وڑیا، اگوں عشق نے میری دانائی لٹ لئی۔ گیا ساں میں عشق کولوں داد لیون، اگوں عشق نے میری رسائی لٹ لئی۔ عشق لٹیا اے ولیاں پیغمبراں نوں، کئیاں بادشاہواں دی بادشاہی لٹ لئی۔ اجے تیرا کی لٹیا عشق بلھیا، اس عشق خدا دی خدائی لٹ لئی۔ واہ گھمن صاحب واہ، قسم خدا دی مزہ آ گیا۔ تہاڈا انداز بیان جیہڑا گھمن صاحب، کمال اے۔ حضرت، کمال اے۔ اساں عشق پئے کرنے جی، مینوں عشق ہو گیا، عشق ہو گیا۔ جنہاں نوں عشق ہویا، اوہناں نے ماں آکھدی سسیے ہوش کر لے، ایہہ اٹھاں والے کسے دے نئیں یار ہوندے۔ ایہہ خانہ بدوش بلوچ سفریا، مرن راہواں دے وچ خوار ہوندے۔ تے ماں آکھن لگی بئی راتیں ویکھیا وچ ایہہ بھنبھور پھردے، یعنی کہ صحراواں چ پھردے۔ راتیں ویکھیا وچ بھنبھور پھردے، دھمی دھمدی نوں تھلاں توں پار ہوندے۔ جیہڑے اپنے آپ دے نئیں عظمت، اوہ کدوں کسے دے غمخوار ہوندے؟ واہ واہ گھمن صاحب واہ۔ کتھے تسیں پہلاں رہے او؟ جیہڑا عشق اے، ایہہ کوئی معمولی بات نئیں یا کوئی چھوٹی بات نئیں۔ عقل کہندی اے رولا نہ پا ہرگز۔ ایہہ گلاں پیا کرنا نا، تے عقل، ایہہ ویکھن والے آکھن دے نیں رولا پایا شدائی نے، ایویں پیا بول۔ عقل تے آہندی اے رولا نہ پا ہرگز، پر عشق کہندا پکارنا چاہیدا اے۔ عقل کہندی کوئی ڈبے تے کی کریے، عشق کہندا تارنا چاہیدا اے۔ عقل کہندی اے جتنا لازمی اے، عشق کہندا ہارنا چاہیدا اے۔ عقل کہندی اے ناصر بچا سر نوں، عشق کہندا وارنا چاہیدا۔ واہ گھمن صاحب، کیا بات۔ گھمن صاحب، بڑا یار سلامت رہ۔ بیان سی نا۔ سلامت رہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عقل کہندی اے ایہہ، کیونکہ جتھے عشق ہوندا اے نا حضرت، عقل کوچ کر جاندی۔ جدن عشق دی انٹری وجدی اے، ٹھا کر کے، دھڑم کر کے، دروازہ پار کر کے، جوں ہی عشق حضرت ڈیرا لا لیا تے عقل نے اپنا بوری بسترا گول کر لیا تے عقلاں فیر ٹر گئیاں۔ اوہنے آکھیا وے میریا ماہیا متاں ماریاں گئیاں۔ بھیت دسنا مرد دا کم نئیں، مرد سوئی جو ویکھ کے دم گھٹ جاوے۔ گل جی جی دے وچ ہی رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ پنجال آہندے نیں مٹھ کرن۔ گل جی دے وچ ہی رہے خفیہ، کاں وانگ پنجال نہ سٹ جاوے۔ تے بھیت دسنا کسے دا وی بھلا نئیں، بھاویں پچھ کے لوک نکھٹ جاوے۔ وارث شاہ نہ بھیت صندوق کھلے، بھاویں جند دا جندرا ٹٹ جاوے۔ واہ، کیا بات۔ ہیں؟ اک یار دا راز اے، اوہنے بھیت اے، اوہنے دل دی گل تہانوں دسی اے۔ اوہنے دسیا تہانوں کہ ہن کول ہی رکھیں۔ اوہنوں تھاں تھاں دسدا وی جا تے نال اگلے نوں آکھیں، اوہنوں دسیں نہ، اوہنے مینوں آکھیا سی تینوں ہی۔ تینوں ہی دسیا۔ ہیں؟ تے ایہہ